میں احکام بالا تک بڑی محبت نال پیغام دینا چاہنا. ان جرائد اندروں، اخبارات اندروں، میگزین رسالے اندروں ایسے پیج ختم کیتے جان جنہ دے اندر ستاریاں دی پوجا ہے اور نوجوان نسل دے عقیدے نہ کھیڈیا جا رہا ہے. ساڈیاں بچیاں اور بچیاں نو بد عقیدہ بنایا جا رہا ہے. آپ نے فرشتیاں دی پوجا نو ختم فرمایا ہے، جنات دی پوجا نو ختم فرمایا ہے، ستاریاں دی پوجا نو ختم فرمایا ہے. اور چوتھے نمبر تے قریش مکہ دا شرک پتہ کی ہے؟ اے اپنے آبا و اجداد دی پوجا کر دے سن. حسبنا ما وجدنا علیہ آبانا آندے سن گلاں ٹھیک کر دے ہو، قرآن بڑیاں سونیاں گلاں دس دے، پر اسی اپنے باپ دادے دے رسم و روایتیں ہیں، اسی اپنے باپ دادے دا دین نہیں چھڑ سکدے. میں بڑے بڑے عقلاں والے، شکلاں والے، ڈگریاں والے، علماں والے، باصلاحیت لوگاں نو ویکھے ہے ساری رات سیرت دا جلسہ سن کے، پروگرام سن کے دن چڑھے تے تبصرہ کر دے نے. یار مولویاں نے گلاں تے ٹھیک کیتیاں نے، لیکن کی کریے ساڈا نک نہیں رہندا. اے ساڈی برادری دی رسم ہے، ساڈے باپ دادے دا دین ہے، ساڈے باپ دادے کو سارے جاہل سن. اے جی او شرک جڑا ساڈے بہاولپور اندر، ساڈے پنجاب اندر، ساڈے ملک پاکستان اندر بری طرح ساڈے معاشرے اندر موجود ہے. لو میں ایک دعا کرنا، جے جاگ دے ہو تے آمین کیا جے. یا اللہ ابا پرستی دی لعنت تو بھی سانو محفوظ فرما. حق سننا یار، حق سننا نا تے اپنے اندر جرت پیدا کر. جبل استقامت پر جی اللہ پاک نے تینو توحید دی خیرت عطا فرمائی ہے، سنت دی محبت عطا فرمائی ہے، پھر خاندان سامنے جبل استقامت بن. فرشتیاں دی پوجا نو ختم فرمایا. میں نہیں اس پاسے جانا کہ کون نور من نور اللہ کہندا ہے. او فرشتیاں دی پوجا ایتھے تے سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ دی پوجا جاری ہے، اولیاء اللہ دی پوجا جاری ہے. فرشتیاں دی پوجا نو ختم فرمایا، جنات دی پوجا نو ختم فرمایا، ستاریاں دی پوجا نو ختم فرمایا، آبا و اجداد پرستی نو ختم فرمایا. اور پنجواں شکر پڑھا کہ شرک پتہ کیڑا ہے؟ اے دے بڑے بڑے صحیح العقیدہ بھی پھسے نے، ذرا دھیان نال سنیو. اے دا نام ہے ارائیت من اتخذ الہہ ہوا. اے عرب جڑے نے خود پرست ہو گئے سن. اے بیت اللہ دے متولی سن، بیت اللہ دے وارث سن، نسل در نسل انہاں دی بڑی عزت سی، قیادت سیادت انہاں کول سی. تے پتہ کی آندے سن؟ اے ساڈیاں محنتاں دا نتیجہ ہے، اے ساڈیاں کوششاں دا نتیجہ ہے، اے نسلی طور تے ساڈا رتبہ ہے. اللہ دا واسطہ دے کے کہنا بیٹا جی اللہ نے علم دیتا ہے، عمل دیتا ہے، کاروبار دیتا ہے، گھر بار دیتا ہے، میں کر کے خود پرستی نہ کریا کر. اے کیا کر، میرے تے میرے اللہ دا فضل ہو گیا. ھذا من فضل ربی قد من اللہ علینا، میرے تے رب نے فضل کر دیتا ہے. میرے جے گناہگار نکمے نو اللہ پاک نے صحیح العقیدہ، با اخلاق، با کردار، نمازی بنا کے میریاں مالی ضرورتاں پوریاں کر دیتیاں نے. اے دی اندر میرا کمال نہیں، مل کے بولو کمال کہدا ہے، پھر بولو کمال کہدا ہے. تے پتہ کی کہنا ہے؟ اے رحمت ذوالجلال میاں کار وینا ہے، گڈی وینا ہے، کوٹھی وینا ہے، جو بھی وینا ہے، میں نہ کریا کر، آکڑیا نہ کر، بلکہ کیا کر. اے رحمت ذوالجلال میاں دیتی عقل تے خوب کمال میاں. اے سونے اللہ دا جمال میاں پڑھو لا الہ الا اللہ. اے اللہ دی رحمت، اللہ دا فضل ہے. میرے پیغمبر نے فرشتیاں دی پوجا نو ختم فرمایا ہے، جنات دی پوجا نو ختم فرمایا ہے، ستاریاں دی پوجا نو ختم فرمایا ہے. نبی پاک نے باو اجداد دی پوجا نو ختم فرمایا ہے، خود پرستی نو ختم فرمایا ہے. اہل کتاب چار طرح دا شرک کر رہے نے، اے بھی نبی پاک نے ختم فرمایا ہے. چھٹے نمبر تے اہل کتاب انبیاء دی پوجا کر دے نے. حضرت عیسیٰ نو اللہ دا بیٹا کہندے نے، حضرت عزیر نو اللہ دا بیٹا کہندے نے. نبی علیہ السلام نے اے بھی شرک ختم فرمایا ہے. اے جڑے یہود و نصارا نے اپنے مولوی اتخذوا احبارہم و رہبانہم اربابا من دون اللہ، اپنے پیراں فقیراں درویشاں تے مولویاں دی پوجا کر دے نے. اے ہن تسی خود فیصلہ کرنا ہے کہ اے شرک ساڈے معاشرے اندر موجود ہے. او حلال ہے جڑا پیر فقیر بابے نے حلال قرار دے دیتا ہے، او حلال ہے جڑا مولوی نے حلال قرار دے دیتا ہے، جو حرام قرار دے دیتا ہے. سارے شریعت دے اختیار انہاں نے اپنے بابیاں دی سپرد کیتے، اپنے مولویاں دی سپرد کیتے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے احبار پرستی، رہبان پرستی اور مولویاں درویشاں دی پوجا نو ختم فرمایا ہے. ساڈے معاشرے دی حالت ویکھ لو.
सारी रात कुरान पढ़ते रहो, हदीस पढ़ते रहो, अल्लाह की इज्जत की कसम ठुकरा देंदा कुरान दियां आयतां, ठुकरा देंदा मेरे पैगंबर की सुन्नत। पूजा करदे अपनी पार्टी ते अपने पार्टी के लीडर दी, पूजा करदे अपने दरवेश दी। मेरे पैगंबर ने यह भी पूजा खत्म फरमाई है। इन्हां दी तीसरी पूजा पता केड़ी है? कबर परस्ती। लान अल्लाहुल यहूदा वन नसारा इत्तखज़ू कबूर अंबियाइहिम मसाजिदा। ते साडे ते इत्थे कबर परस्ती नहीं। जाओ मैं तुहानू चैलेंज करना, खंजराब तो लैके कराची तक कोई मैनू एक पुख्ता कबर विखाओ जिथे शिरक हो रहा है। ये कोई शिरकिस्तान है? ये ते ला इलाहा इल्लल्लाह दे नाम ते हासिल किया गया मुल्क पाकिस्तान है। एक मैनू पुख्ता कबर दिखाओ जिथे को खैरुल्लाह दी नजरों नियाज होए, खैरुल्लाह दा चढ़ावा होए। इहो जे काम ते शिरकिस्तान च हुंदे ने ना कि हर शहर अंदर मज़ार दरबार गैरुल्लाह दी पूजा। नाले कोई बेवकूफ कौम, इन्हां ते कुरान नहीं आया, इन्हां नूं नबी पाक दीयां हदीसां याद नहीं। यार मैं तो कदी कदी सोचना केड़े मुंह ना कहना सरकार की आमद मरहबा, नाले कबरां पक्कियां बनाना है, कबरां पूजना है, सजदे करना है, छले कड़े धाके पाना है, आना सरकार की आमद मरहबा। सरकार की आमद मरहबा तां सी जे तू कच्ची कबर बना, सरकार की आमद मरहबा तासी जे तू तकलीफ अंदर कहंदा या हय्यो या कय्यूम बिरहमतिक अस्तगीस अल्लाहु अल्लाहु रब्बी ला उशरिकु बिही शैया ला हौला वला कुव्वता इल्ला बिल्लाह। सरकार की आमद मरहबा ता जे तेरे बाजू ते शिरकिया तवीज ना होए, तेरे गले अंदर शिरकिया तवीज ना होए, तेरे ते शिरक दी हालत है वे रक्शे दे नाल, खोती रेड़ी दे नाल, ट्रक दे नाल और छोटे बच्चे दी जुत्ती बन के रखना है। ते जे पूछ लो कि छोटे बच्चे दी जुत्ती क्यों बन्नी हूं, आंदा मैनू नजरे बद तो बचांदी। बदतरीन शिरक तेरे मुल्क दे अंदर। इस मुल्क का नाम है पाकिस्तान। असी नगर नगर गली गली जड़ियां कॉन्फ्रेंसां कराने ना, असी ये कहने लोगों इनू पाकिस्तान ही रहन दियो, इंशाअल्लाह जिन्नी देर तक असी जिंदा वां जड़े जागदे हो ओ बोलियो असी इनू शिरकिस्तान बनन देना। फिर बोलो शिरकिस्तान बनन देना, फिर बोलो शिरकिस्तान बनन देना। इंशाअल्लाह ये पाकिस्तान पाकिस्तान ही रहेगा। लेकिन तुहानू यह फिक्र देना जरूरी है, तुहानू यह मसला दसना जरूरी है। फरिश्तियां दी पूजा, जिन्नात दी पूजा, सितारियां दी पूजा, अबा इजाद दी पूजा, मन दी पूजा, अंबिया दी पूजा, दरवेशां दी पूजा, कबर परस्ती नबी पाक ने खत्म फरमाई। लेकिन साडे मुल्क दे अंदर सब शिरक दियां किस्मां मौजूद ने। और एक इन्हां दा शिरक है अहले किताब दा जादू परस्ती, टूने टोटके, काला इलम। ते साडे ते वेख लो तुसीं आ खानदानां च पढ़ के इन्हां दा मुताला कर लो खानदानां दा। कदी तुसीं सुनिया कि फलाने आपस च लड़ पै ने ते किसी ने काला इलम कराया होवे? साडे मुसलमानां च वेख लो कोई भी किसी बदल शाह को नहीं जांदा, ना कोई ईसाई ने जूमी साडे मुल्क च, ना कोई हिंदू ने जूमी। तेनू मैं कवां ते कवां कि तू किहड़े मुंह नाल नबी पाक दा उम्मती है बदबख्ता ईसाई नजूमी कोल जाना सके भरा नू जलील करन लई। औरतां दे अकीदे दा बेड़ा गर्क, अपने खामद वास्ते काला इलम करांदी है जाके बदल शाह दे कोल। और मैनू किसी ने एक औरत का क्लिप सुनाया, वो किसी बदल शाह नू जाके कहंदी है मेरा बंदा मेरे ना काबू नहीं ते फीस जिन्नी लैनी है ले लो ते कोई काला इलम कर दियो। उन्हें फीस दसी ते आंदा इंशाअल्लाह इहो जिहा इलम करांगा तेरा बंदा अख छपाया रिड़केगा भी नहीं। और लोगों हसन वालियां गल्लां नहीं, कलेजे फटदे ने। तू रब दे कुरान नाल गद्दारी करके जी रहे हैं, मेरे पैगंबर दी सीरत नाल गद्दारी करके जी रहे हैं। कारी मोहम्मद इसहाक साहब और उन्हां दी पूरी टीम जमात दा पैगाम है वे एक दर दा मंगता बन, एक दर दा वफादार बन, रब दा गद्दार ना बन। दुनिया भी बर्बाद ते आखिरत भी बर्बाद। कबर परस्ती इस मुल्क अंदर, शिरक परस्ती इस मुल्क अंदर, सितारियां दी पूजा इस मुल्क अंदर, जादू परस्ती इस मुल्क अंदर। चाहे इमरान खान है, चाहे शहबाज शरीफ है, चाहे जरदारी है, चाहे फजलुर रहमान है, जिहदे कोल भी हुकूमत बाला दे इख्तियारात ने, असी बड़ी माजरत दे नाल बिसादत कहने आ साडे मुल्क पाकिस्तान अंदरों इन्हां नजूमियां दा खात्मा कीता जाए जिहड़े दिन रात साडे मुसलमानां दे अकीदियां ते डकैती कर रहे ने। सारे काले शिरक इस मुल्क अंदर मौजूद।
آخری بات سننا پھر میں بات ختم کرا. فرمایا الذین آمنوا ولم یلبسوا ایمانہم بظلم اولئک لہم الامن وہم مہتدون. ایٹم بم بنا لو امن نہیں جے ملنا، فوج جنی مرضی مضبوط کر لو امن نہیں جے ملنا، جنی مرضی ترقی ٹیکنالوجی آگے بڑھ جاؤ امن نہیں جے ملنا. جے امن چاہندے ہو تے اس دھرتی نو درباراں تو پاک کرو، مزاراں تو پاک کرو، چھلیاں کڑیاں دھاگیاں تو پاک کرو، غیر اللہ دی پوجا تو پاک کرو. میرے پیغمبر نے فرشتیاں دی پوجا نو ختم فرمایا ہے، میرے پیغمبر نے ستاریاں دی پوجا نو ختم فرمایا ہے، میرے پیغمبر نے جنات دی پوجا نو ختم فرمایا ہے، آباء و اجداد پرستی نو ختم فرمایا ہے، میرے پیغمبر نے خود پرستی نو ختم فرمایا ہے، انبیاء دی پوجا نو ختم فرمایا ہے، درویشاں پیراں فقیراں دی پوجا نو ختم فرمایا ہے، قبر پرستی نو ختم فرمایا ہے، میرے پیغمبر نے جادو پرستی نو ختم فرمایا ہے. اچھا آخری شرک 10واں جے ان منافقین دا. اچھا میں نہیں کوئی گل کہنی تے فیصلہ نہ تسی کرنا ہے، میں صرف تانوں دسن دیاں. ساڈے ملک دا نام کی ہے؟ عورت دے بولے میں تقریر پھر شروع کر دے. سارے بولو ملک دا نام کی ہے؟ تے اوڑی اوڑی کی بندا جا رہا ہے کی؟ انشاءاللہ اسی شرکستان بنن دینا. پھر بولو شرکستان بنن دینا. 10واں شرک برساتی ٹڈیاں دی طرح بادل دی طرح تیرے ملک اندر شرک منڈلا رہے ہیں. وہ شرک ہے منافقین دا. کی انہوں اسی قرآن دی اصطلاح چاہنے ہیں التحاکم الی الطاغوت. دا معنی کی ہے کہ قرآن دا فیصلہ نہیں مننا، حدیث دا فیصلہ نہیں مننا. منافق پتہ کی کر دے سن؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم کو لاندے سن، نبی علیہ السلام ایک فیصلہ کر دے سن، انہوں نے فیصلہ پسند نہیں سی آندا، یہودیاں دی عدالت ٹر جاندے سن. کیوں؟ اوتھے جا کے پیسے دیندے سن، رشوت دیندے سن تے فیصلہ اپنی مرضی دے مطابق کرا لیندے سن. تے اسی تے انگریز دے لاء نوں نہیں مان دے، اسی تے انگریزی قانون دے مطابق فیصلہ نہیں نہ کر دے. اسی تے اپنے بہاولپور دے علماء نوں عزت دینے ہاں. مینوں دسو کوئی بھی ایک مسلمان ہوئے یار خلا ہو جاندا ہے، طلاق ہو جاندی ہے، وراثت دا مسئلہ ہو جاندا ہے، تیرے بہاولپور دے سارے علماء دنیا تو چلے گئے نے، تو خیر دے قانون کو جا کے فیصلہ کرائیں. جاؤ عدالت جا کے پڑھو. عدالت بھی سب تو پہلے تانوں پنچایت ال گل دیے. سیرت النبی دا سب تو بڑا پیغام اپنیاں جوان بچیاں لے کے، اپنیاں جوان بیٹیاں لے کے انگریز دے قانون دے مطابق درد دے تکے کھاندے ہو. کتے جھگڑا ہو جائے تے شہر دے 2 عالماں کولوں جا کے فیصلہ کرا لو، خاندان دے کسے بڑے کولوں فیصلہ کرا دو. غصہ نہ کرو. جننے عدالتاں وچ رلدے پھردے ہو میری گل مائنڈ نہ کریو، تواڈے وٹکے وٹیرے مر گئے نے. جوان بچیاں لے کے مسلمان عدالتاں وچ کھڑا ہے اور انگریزی لاء دے مطابق اپنے سارے فیصلے کروا رہے ہیں. پنچایت نو اہمیت دیو، اپنے علماء نو اہمیت دیو. اگر میں سمجھنا کو ایک بندہ بھی یہ ذہن بنا کے چلا گیا ساڑھے سب دی بخشش واسطے کافی. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ہر قسم کا شرک ختم فرمایا ہے. نبیوں نے توحید ہم کو سنائی، بدن اپنا پتھروں سے زخمی کرا کر وہ کہتے تھے لوگوں پڑھو لا الہ خدا کے سوا کوئی داتا نہیں ہے. وہ پیارا جا جا کے غاروں میں رویا، قبر تے چکن تو پہلے، چھلا کڑا دھاگا پھان تو پہلے، اور غیر دے در تو جھان تو پہلے، اللہ نال شرک کرن تو پہلے، کالا علم کران تو پہلے وہ کڑیاں یاد کرے اگر وہ پیارا جا جا کے غاروں میں رویا جو امت کی خاطر پریشان ہویا. ہو جائے میری جان قربان ان پر، ہو لاکھوں درود و سلام ان پر. وہ پیارا
پیارا جس نے سب کچھ لٹایا، شرک کے ایوانوں کو جس نے ہلایا، صبح و شام جس کو سب نے ستایا، ہو جائے پوری کائنات قربان ان پر، ہو لاکھوں درود و سلام ان پر۔ 10 قسم دا شرک میرے پیغمبر نے ختم فرمایا۔ لو جی ہن تہانوں نا سیرت دا جڑا نا ابتدائی خطہ اے سمجھ آ گیا ہونا یار، نبی علیہ السلام سونے بھی اتنے سن، پیارے بھی اتنے سن، انہاں قریش مکہ نوں پیڑ کی پئی کہ نبی پاک دے دشمن ہو گئے۔ آپ کہندے سن فرشتے نہ پوجو، اے تہاڈا کوئی واسطہ وسیلہ نہیں، جنات نہ پوجو، ستارے نہ پوجو، بلکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایک اللہ دے نال جوڑیا ہے۔ اچھا توحید دا سادہ معنی پتہ کی ہے؟ اللہ نو ایک من کے اللہ نال لایا کر، تے جے ہو جے بھی حالات بن جان پھر اللہ نہ نبھایا کر، غداری نہ کر۔ لوکی پوج دے پیسن قبرانو، کچھ قبرانو کچھ حجرانو، اینا در در دیاں پوجاریانو، سونا ایک در تے جھکانا آیا، کائنات دا بن کے امام آیا، ودے حوصلے کل کمزوران دے، ٹوٹ زور گئے شاہ زوران دے، سونا دکھیاں نو رب نہ ملانا آیا، کائنات دا بن کے امام آیا۔ اچھا مینوں ساتھی آندے ہن شیخ صاحب جی بہول پرانا ہے، میں کہا جی آنا ہے، آندے ہن پھر وظیفہ ایک ضرور بیان کر چھڑیا جے۔ لو میرے پیارے بھائیو میں وظیفہ بھی تہانوں دس چھڑنا، مینوں ماشاءاللہ وظیفے پڑھدیاں پڑھاندیاں کتاباں لکھدیاں 15-20 سال تے ہو گئے نے، اج جڑا میں وظیفہ تہانوں دسن لگا نا ماشاءاللہ تبارک اللہ کن کھولیو، ساڈے دین اندر ایں نالوں زیادہ فضیلت والا وظیفہ ہے ہی کوئی نہیں۔ اولاد ملے گی، برکت ملے گی، سکون ملے گا، نور ملے گا، دل دی ہر خواہش اللہ تیری پوری کر کے انشاءاللہ ہر شر تو بچائے گا۔ بس چلدا پھردا نا کثرت دے نال وظیفہ پڑھ، پورے دین دا خلاصہ۔ وہ کیڑا وظیفہ ہے؟ سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ چلدا پھردا بہندا اٹھدا موٹر سائیکل سائیکل کاروبار کاروبار، اگر خواتین سن رہی نے آٹا گندیاں کپڑے استری کر دیا، ہزاراں دی تعداد اندر پڑھو سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ ادھر 4 دن پڑھ کے تے دیکھ، 4 دن پڑھ کے تے دیکھ، ادا معنی کی ہے سبحان اللہ، اللہ تیری ذات بھی پاک ہے، تیری بات بھی پاک ہے، تیرا فیصلہ بھی پاک ہے، تیری شریعت بھی پاک ہے۔ کان کھولی الحمدللہ، اللہ جڑے حال چی رکھے ہے نا میں تیرے گلے شکوے نہیں کردا، اللہ میں تیرا شکر بھی ادا کرنا، میں تیریاں تعریفاں بھی کرنا۔ لا الہ الا اللہ دا کی معنی ہے؟ سبحان اللہ، اللہ تو پاک، الحمدللہ اللہ تیرا شکر، لا الہ الا اللہ ترجمہ سن، اللہ میں تیرا در چھڑ کے جاواں تے جاواں کتھے، تیرے تو سوا میرا ہے ہی کوئی نہیں، میرا آس بھی تو، میری آس بھی تو ہے، میرا پیار بھی تو ہے، میرا یقین بھی تو ہے، میری محبت بھی تو ہے۔ تے اللہ اکبر دا کی معنی ہے؟ اللہ اکبر، اللہ وڈیا، عقل نہیں سی من دی منا کے چھڈیا، ساڈے اُتے چھت پا کے وچوں پانی کڈیا، اللہ اکبر اللہ وڈیا، عقل نہیں سی من دی منا کے چھڈیا، گول جے آنڈے وچوں چوزا کڈیا، اللہ اکبر اللہ وڈیا، عقل نہیں سی من دی منا کے چھڈیا، جس دریا وچ فرعون نوں ڈبویا سی، جس دریا وچ فرعون نوں ڈبویا سی، اسے دریا وچوں موسیٰ نوں باہر کڈیا، اللہ اکبر اللہ وڈیا، مل کے بولو عقل نہیں سی من دی۔ بس یار ایک درد منگتے پڑھو یار، ایک درد سوال۔ توحید نور ہے، ادھر ویکھ، توحید روشنی ہے، توحید انقلاب ہے۔ جس بندے دے اندر توحید اترے وہ بے غیرت نہیں ہو سکتا، حرام خور نہیں ہو سکتا، انسان نو سب نالوں زیادہ مضبوط لگام دین والی چیز اللہ دی توحید۔ یار جدوں اسی آنے اللہ ویندا بھی ہے، اللہ سندا بھی ہے،
اللہ ویندا بھی ہے، اللہ سندا بھی ہے، اللہ خبیر باخبر بھی ہے۔ تے پھر کنڈے لا کے کیویں بدماشی کر لینا ہے، پھر گڈیاں چ بہ کے چگلیاں کیویں کر لینا، پھر مجلس بہ کے شراباں کیویں پی لینا ہے۔ بھائی جان زندگی دے تمام مسائل دا حل یہ اللہ پاک دی توحید اندر ہے۔ تے اندر میں سبق سناؤ ہاں ماشاءاللہ میرا پروگرام بیان ختم ہو گیا ہے۔ نبی علیہ السلام نے کنے قسم دا شرک ختم کیتا ہے؟ ادھے بولے ہو کنے قسم دا شرک ختم کیتا ہے؟ اس ملک دا نا کی ہے؟ ادھے بولے ہو، سارے بولو ملک دا نا کی ہے؟ پھر بولو کی نا ہے؟ تے اوڑی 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 کی بندا جا رہا ہے؟ تے انہاں نوجواناں تے اسی انشاءاللہ رل مل کے اینو شرکستان بنن دینا۔ پھر بولو انشاءاللہ شرکستان بنن دینا۔ اللہ پاک پاکستان دی حفاظت فرما، عدلیہ دی حفاظت فرما، فوج دی حفاظت فرما، اور جڑے اس ملک اندر جہالت اور شرک پھیلانا چاہندے نے اسی نہیں کہندے عبرت دا نشان بنا، اللہ انہاں نو ہدایت نصیب فرما۔ اور اے وظیفہ انشاءاللہ پڑھو گے؟ پڑھ کے سناؤ ہاں کیڑا وظیفہ؟ ادھے بول دے ہو صلات نہیں ہو کر کے آیا کہ انشاءاللہ ادھیاں بول سارے بولو ہاں ماشاءاللہ۔ چلو جی نہیں یاد میں پڑھ دینا، سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر، مل کے پڑھو ہاں سارے۔ میں تعلیماً تو انہوں پڑھا سکنا، جی میں کلاس نہیں سبق یاد کرائی دا، انہیں میں تو انہوں پڑھا سکنا۔ ایک وری محبت نہ سارے مجمع میرا گونج جائے انشاءاللہ سناؤ ہاں۔ سو گز رسا تے سرے تے گٹ، بس ہے پڑھ کے وے 4 دن جو کچھ لکھے ہے وچ نصیب ساڈے اوہی تو لینا اوہی میں لینا۔ پاؤ تیریاں میریاں آکڑاں کس کارے، تم ہی ٹہ پینا تے میں بھی ٹہ پینا، سدا آیا تے بکلا مار کرنا، نہ کچھ تو لینا نہ کچھ میں لینا، جو گزرے گی سو جان اپنی تے اوہی تو سہنا اوہی میں سہنا، میرا تیرا باول پوریا کی جھگڑا، نہ تو رہنا نہ میں رہنا، اکو یاری کلے رب والی، اب باقی یاریاں سب خواریاں نے، کیوں چوکاں چ رستیاں چ ذلیل ہوندا پھرنا، اکو یاری کلے رب والی، باقی یاریاں سب خواریاں نے۔ گسا نہ کریو، ہن تے خون دے رشتہ دار جنہاں نے خوش ہونا سی خدا دی قسم اوہی حسد چ مردے پھردے نے، اوہی شریکا کٹدے پھردے نے۔ اکو یاری کلے رب والی، باقی یاریاں سب خواریاں نے، جنہاں رب دیاں یاریاں چھڑ دتیاں انہاں جتیاں بازیاں بھی ہاریاں نے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔